جناب جناب لاٹھیاں دے نال سوٹیاں دے نال مختلف قسم دیاں ٹلیاں بنیاں نے مختلف قسم دے جناب دوپٹے بن کے مگر کتیاں دیاں قطاراں لا کے مولا علی دے ملنگ بنے پھردے نے نا بازاراں دے وچ پیسے منگن والے نے نا اللہ اکبر اللہ نبی پاک دے سارے ہی سیاپا شرافت والے سارے ہی سیاپا صداقت والے اور میرے نبی دے سارے ہی سیاپا حیا والے اور میرے نبی دے اور سارے ہی سیاپا ایمان والے اللہ اکبر اللہ اور نبی دے سارے ہی سیاپا حلال دی روزی کھان والے بلکہ اللہ پاک دی جناب کمزور مخلوق دا سہارا بننے والے میرے نبی دے یار نے نا اور نبی دی تعلیم حاصل کی دیئے نا اللہ اکبر اللہ اور توجہ فرمانا اور غور کرنا میں عرض کرتا جاواں اللہ اکبر اللہ خطبہ جمعہ دی نشست جڑی ہے مختصر دی نشست ہوندی ہے اس وقت اس واسطے میں وقت دی نزاکت دے پیش نظر عرض کرتا جاواں ایک دن آقا علیہ الصلوۃ والسلام دے کول مہمان آئے نے نا اللہ دے نبی دے کول مہمان آیا ہے اللہ دے محبوب پیغمبر ساری کائنات دے سردار نے حضرت بلال نو بھیجیا ہے بلال جاؤ جا کے حجرے دے وچوں کھان دے واسطے چیز لے آؤ نا اللہ اکبر اللہ یہ کو چیز پئی ہوئی ہے بلال لے آؤ بلال حبشی نے پتہ کیتا آگے عرض کر دینے آقا پتہ دے کر کے آیا ہوں محبوب پیغمبر جی گھر دے وچ کوئی چیز بھی نہیں ہے آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان کیتا میرے ساتھیو اج یہ کرنا ہے میرے مہمان آئے ہوئے نے اللہ اکبر اللہ میرے مہمان نے اور کوئی مدینے دا رہائشی جو میرے مہمان نو روٹی کھلاوے گا اللہ اکبر اللہ جو آن والے مسافر نو اج کھانا کھلاوے گا قیامت والے دن اللہ پاک انہوں میرے حوض پر جا کے پانی پلاوے اللہ اکبر اللہ اور توجہ فرمانا حضرت طلحہ سے آپی انصاری سے آپی عرض کر دینے آقا یہ بھی کرو ایک مہمان مینو دے دیو حالانکہ ایک گھر دی حالت بھی نہیں سی مہمان سامن جو کی اللہ اکبر اللہ اور پتہ نہیں جذبات کتھوں آگے نے اللہ اکبر اللہ اس واسطے جذبات آئے نے نا اور میرے نبی دی زبانوں نکلیا سی جڑا میرے مہمان نو کھانا کھلائے گا انہوں قیامت والے دن اور دیکھو سو تو میں محمد پانی پیرا مانگا نا اے سیاپا مہمان تقسیم کر کے لے جاندے نے اللہ اکبر اللہ اے ابو طلحہ انصاری اللہ اکبر اللہ جو مسلمان اللہ جو مہمان انہوں ملی آئے انہوں جناب خوش ہو کے اپنے گھر لے جاندے نے نا جا کے اپنی بیوی نو کہتے نے اے اللہ والیے ساڑھے گھر کملی والے محبوب پیغمبر دا مہمان آیا ہے یہ دی خدمت کرنی ہے اس واسطے آقا نے نالے اعلان فرمایا ہے نالے محبوب نے وعدہ فرمایا ہے حوض کوثر دا وعدہ فرمایا ہے اے بی بی عرض کرتی ہے اے میرے سرتاج اسی غریباں دیوا اساں غریباں نے اللہ اکبر اللہ کی مہمان نوازی کرنی ہے اللہ اکبر اللہ اے 4 ٹکڑے روٹی دے پہ ہوئے نے اے بچیاں نے بھی کھانے نے اللہ اکبر اے تھوڑی جی روٹی اور بحال دے چونا چھپا کے رکھی ہوئی تھی کہندے چلو یہ کرنے اے سرکار دا مہمان ہے اس طرح برکتاں والے مہمان اے روز روز نے تشریف لے آندے اس طرح اللہ اکبر اللہ یہ کہہ کے جرا کہندے برکتاں والے مہمان اللہ پاک روز روز نہیں بھیجتے چلو اج جی آیا نو ایک قدم رنجا مبارک تشریف لے آئے نے اساں بچیاں دے واسطے اے روٹی لکا چھپا کے رکھی ہوئی سی اے نبی پاک دے مہمان نو کھلا دیندے ہاں اے بچیاں نو اے پانی پلا کے سلا دیواں گے نا اے بچے سو جان کے اللہ دے نبی دا مہمان جیڑا ہے اے سیر ہو جائے گا اللہ اکبر اللہ اللہ پاک کل قیامت نو حوض کوثر دا حقدار کر دے گا نا انہاں لوگاں نو حوض کوثر دا پانی پین دا کنا شوق ہے نا اللہ پاک مینوں تے تانوں وی ایسے شوق نصیب فرما دے اللہ اکبر اللہ بلکہ گل اے کہ اس بات وال
انہوں سمجھن دی کوشش کرنا کہ رفتہ رواشی اور مہمان انہی دیر تک کھانا نہیں سی کھانا انہی دیر تک مہمان کھانا شروع نہیں سی کرتا اور جنی دیر تک اور کاروار نال بے کے کھانا نہیں سی کھانا اللہ اکبر اللہ اے مہمان کہن لگا جی تشریف لے آؤ اے میزبان کہن لگا جی آپ شروع کرو اللہ اکبر اللہ آپ دے واسطے میں پانی وغیرہ لگے آواں نا اے جا کے اپنی بیوی نو کہندا اے مہمان اس طرح روٹی نہیں کھائے گا مینوں اے دے نال بہنا پوے گا ضرور بہنا پوے گا اگر میں روٹی کھا رہی تے میرا مہمان بھوکا رہ جائے گا اللہ اکبر اللہ تو اس طرح کرنا میری نیک بیوی یہ کرنا اے دیوے نو جناب پلا مار کے بجھا دینا ہے انہوں درست کرن دے بہانے اللہ اکبر اللہ اے جناب تیرا تھوڑا بہت ٹائم لگ جائے گا اسی اندھیرے دے وچ کھانا کھاندے رہاں گے میں ویسے ہی اپنا کھانے والا ہاتھ بھی بڑھاواں گا اللہ اکبر اللہ مہمان نو محسوس ہوئے گا کھانا کھا رہا ہے میں منہ بھی ہلاواں گا حال میں بار بار پانی بھی پیواں گا اس طرح اللہ دے نبی دا اے مہمان جیڑا اے پیٹ بھر کے کھانا کھا جائے گا عرشاں والا مہربان تے راضی ہو جائے گا اور توجہ فرمانا اللہ پاک نے کی شان عطا فرمایا اللہ پاک نے اس صحابی نو کی مقام عطا فرمایا ہے انہوں نے اسی طرح ہی کیتا ہے اے بی بی نے کپڑا ہلا کے چراغ جڑا ہے اے گل کر دیتا ہے اے چراغ نہ درست کرن دے واسطے کافی دیر لگ گئی اندھیرے دے وچ دوویں اللہ والے کھانا کھا رہے نے اور کدی کھانے تک ہاتھ لے جاندے نے ایویں منہ دی طرف ہاتھ کر لیندے نے اور کدی پانی دا گھٹ پی لیندے نے مہمان نو انجی محسوس ہو رہا ہے جویں میرے نال کھانا کھا رہے نے اور کیسی صحابہ پاکاں دی تربیت ہے اور کنا صحابہ دے اندر اے جناب جان ساری دا جذبہ ہے اور انہاں دے اوتے تنقید کر دیو جڑے میرے نبی دے یار سن میرے نبی دے نال وفا کرن والے اے مہمان نے کھانا کھا لیا ہے اور بستر دا انتظام کیتا ہے اللہ اکبر اللہ اے صبح دی نماز دا وقت ہویا ہے اے نماز تو فارغ ہو گئے نے میرے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر نے اپنے صحابہ دی مجلس بلا لئی اللہ اکبر اللہ اے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اے مجلس میرے محبوب دے سامنے آکے بیٹھ جاندی ہے اے سرکار مدینہ جناب محمد پاک دا چہرہ اے خوشی دے نال کھلیا کھلیا نظر آ رہا ہے میرے نبی بڑے ہی خوش نے نا میرے نبی دا مکھڑا خوشی دے نال چمک رہا سی لیکن میرے نبی دا مکھڑا تے اے سدا ہی چمکدا رہندا سی نا اللہ پاک نے محبوب دا چہرہ اینا سونا بنا دیتا ہے اللہ پاک دی قسم اے سارا جگ اے سارا جہان اللہ اکبر اللہ کٹھا ہو گیا ہے لیکن میرے محمد حسن نو نہیں پہنچ سکتا اللہ اکبر اللہ اور میرے محبوب پیغمبر دے حسن و جمال دی ایک جھلک بھی اللہ اکبر اللہ انہی زبردست جھلک سی اور جبریل احمد نے سینہ تڑپیا اور جبریل کہتا ہے کلب تو مشارق الارض ومغاربها لم ارى رجلا افضل من محمد اے جبریل کہتا ہے اللہ دے نبی جی میں آدم تو پہلا زمانہ بھی ویکھیا میں بعد والا زمانہ بھی ویکھیا میں آدم علیہ السلام نو ویکھیا میں ابراہیم نبی نو ویکھیا میں اسماعیل نو ویکھیا میں ادریس علیہ السلام نو ویکھیا میں اسحاق علیہ السلام نو ویکھیا میں یعقوب علیہ السلام نو ویکھیا میں سارے نو ویکھیا ہے اللہ اکبر اللہ اور جبریل کہندا میں لیندے بھی گیا میں دکھن پربت بھی گیا میں چڑھدے بھی گیا میں جنوب شمال بھی گیا لیکن کہندا مشارق الارض ومغاربها لم ارى رجلا افضل من محمد جبریل کہندا سونیا میں ساریاں رب دیاں ڈیوٹیاں کیتیاں نے مشرق مغرب دی ڈیوٹی کیتی ہے میں زمین دے چپے چپے دا چکر لایا ہے میں روئے زمین دے اوتے بہت کچھ لکھیا ہے لیکن سونے محمد تواڈے نالوں افضل تواڈے نالوں سونا میں کو بندہ اج تک دیکھیا ہی کوئی اللہ اکبر اللہ ایک دن
हसन बिन सामत रज़ी अल्लाह तआला अन्हु आका अलैहिस्सलाम दे कोल बैठे हुए ने ऐसे आवाज़ करदे ने सोनिया ये हसन तुहाड़ियां तारीफां करदा है ये तुहाड़ियां तारीफां ए शेरां दे अंदर करदा है आका फरमाने ने हसन ए हसन सुना अल्लाह अकबर अल्लाह ए हसन मैं सुनिया ने तू मेरे बारे कुछ शेर भी पढ़ना है अल्लाह अकबर अल्लाह अर्ज की थी आका मोहब्बत आज़हार करना मा अल्लाह अकबर अल्लाह अल्लाह पाक ने कबूल फरमा ले आका फरमाने ने यार तू मेरे सियापा नू जनाब ये सुनाना है मेरियां शाना मेरियां तारीफां उन्हां दे सामने बयान करना वा अज हसन इंज कर अल्लाह अकबर अल्लाह सोनिया की करा अल्लाह दे नबी फरमाते ने हसन अज मैं सामने बैठा वा तू मेरे मिंबर ते बैठ के मेरी तारीफ कर अल्लाह अकबर अल्लाह दे नबी दे साडू भी ने अगली साडू कोलों साडू दी तारीफ नहीं दे हुंदी अल्लाह दे नबी दी तारीफ कर दिया है अल्लाह दे नबी खुद कह रहे ने हसन अज मैं सुनना चाहना वा मेरी किस तरह तारीफ करना है किवें मेरे शेर पढ़ना है ना अज मैनू ही सुना दे हसन सरकारे मदीना दे नाल सामने खड़े हो जाते ने आका दे मुखड़े की तरफ इशारा करके कहते ने आसानु मिनका लम तारा कत्तु ऐनी बाज वालु मिनका लम तारे दिल निसा खुलिकता मुबर्राम मिन कुल्ले ऐबिन कान्नका कदु खुलिकता मा तशाओ सोनिया मैं दुनिया दे बड़े बड़े जनाब हुस्न जमाल वाले वेखे लेकिन अल्लाह दी कसम मेरी आँखां ने तुहाडे जैसा सोना महबूब पैगंबर नहीं किते वेखिया ही नहीं मेरी आँखां ने ऐसा खूबसूरत इंसान कोई वेखिया ही नहीं ना अल्लाह अकबर अल्लाह जैसा जमाल तुहाडे अंदर अल्लाह ने पैदा कर दिता है जैसा कमाल अल्लाह ने तुहाडे अंदर पैदा कर दिता है और किसी दी अख विच ऐब हुंदा है और किसी दे जनाब कन्ना विच ऐब हुंदा है और किसी दे जनाब और नक विच ऐब हुंदा है और किसी दे दंदां दे विच ऐब हुंदा है और किसी दी पछानी दे विच ऐब हुंदा है और किसी दे रंग दे विच और किसी दे रूप विच जनाब ऐब हुंदा है लेकिन अल्लाह जुल जलाल ने ए महबूब पैगंबर जी तुहानू सारियां ऐबां तो पाक कर दिता है अल्लाह अकबर अल्लाह ये सारियां ऐबां तो बगैर ही पैदा कीता है ना और जदों आपदी बारी आई होएगी ते अल्लाह पाक ने हुस्न दे दरवाजे खोल दिते होणगे और सोनिया महबूबा जिवें तेरा दिल चाहता है उवें ही बनदा जा मैं तेनू बनांदा जावां अल्लाह अकबर अल्लाह ये ते हसन बिन साबित रज़ी अल्लाह तआला अन्हु दा कीता है ना एक अल्लाह दा वली इजलास सैयदुल फत अल्लाह जिथे लेटे ने अल्लाह इन्हां दी कब्र ते रहमतां फरमाना ए फैसलाबाद दे अल्लाह दे वली अल्लाह अकबर अल्लाह और मेरे नबी दे चेहरे दी तारीफ कर दे मेरे नबी दे हुस्न दी तारीफ कर दे अल्लाह अकबर और कहते की ने अल्लाह अकबर और सोना और हुस्न चेहरा कद काट अब अंतर बनावट और खत्म हो गई इस सोने ते सजावट एहो जिहा सोना और नहीं मां किसे जनिया जो अपनी मर्जी मुताबिक बनिया और मुसव्वर ने बस इंतहा कर सुटी और बड़ी रीज दे नाल तस्वीर कटी और नजाकत नफासत और फुल्लां दा सेरा वाह सुभान अल्लाह मेरे मोहम्मद दा चेहरा सल्लल्लाहु अलैहि वसल्लम और सीना जमीला दा मुंह मोड़ दिता मोहम्मद बना रब कलम तोड़ दिता अल्लाह अकबर अल्लाह अल्लाह पाक ने मेरे महबूब को इतना सोना बनाया है अल्लाह अकबर अल्लाह अल्लाह अकबर अल्लाह एक अल्लाह दा वली होर उठिया है अपने अंदाज दे नाल ए जनाब नबी दी सीरत दस रहा है ना मैं सदके सोना और मुखड़ा और जग वेखने दा सी भुखड़ा और वेखिया ते कट जावे और दुखड़ा और मन होवे हरा दिल सुखड़ा और कोई चेहरे नू तलवार कवे और कोई तलवार दी तार कवे और कोई बिजली दा
لشکار